یہ جی آخر اسی ترقی یافتہ قوم ترقی یافتہ لوگ ہاں، اسی ہن پیچھا نہیں جانا، اسی اگاں جانا ہے، اگاں جانا ہے۔ پچھلے زمانے نو اسی چھڑ دیتا ہے، اسی جدید دور دے لوگ ہاں، جدید جی میں وہ لفظ نہیں ایک چلدا انگریزی ماڈرن جنریشن، اسی اخے او ہاں۔ ساڈا ہن پچھلے او جڑے نعوذ باللہ من ذالک اج کل دے ذہن دے مطابق پچھلے لوگ آوارہ سن، نعوذ باللہ من ذالک، اللہ تعالی دی پناہ، انہاں نو شعور نہیں سی، رہن ٹہن دا طریقہ نہیں سی، ثم معاذ اللہ ایہو جی سوچ سیکولر ساڈی بن گئی ہے۔ پر قسم خدا دی کر کے آنا مسلماناں، ان دے وچ تیرا زوال ہی، ان دے وچ تیرا نقصان ہی۔ قسم خدا دی کر کے آنا اسی اگاں نہیں جانا، اسا پیچھا جانا ہے۔ ساڈے اسلاف، ساڈے باپ دادے، ساڈی وراثت پیچھا پئیے، اگاں نہیں۔ ہاں توجہ ہے، ذرا کھڑکے دڑکے نال آکھی نا سبحان اللہ، اس گل نو سمجھ۔ تقریر تے میری ختم ہے، صرف چاند اصلاحی گلاں تڑے نال دو چار کراں گا تے بڑی قیمتی گلاں کراں گا، تسی اونوں غور نہ سننا ہے، بس میں 5-10 منٹ دا وقت تہاڈا لواں گا۔ اسی اگاہ نہیں جانا، ساڈے اسلاف پیچھا نے، تے جو ساڈے اسلاف صالحین اولیاء اللہ صادقین سانو دس گئے نے، اسی اون دے مطابق زندگی گزارنی ہے۔ ساڈے واسطے اوہی سونا ہے، اوہی ساڈے واسطے مشلے راہ ہے، اوہی ساڈے واسطے خیر تے اوہی ساڈے واسطے قرون اولا دا زمانہ جڑا ہے نا، اوہی ساڈے واسطے خیر قرون ہے۔ سمجھ آئی کہ نہیں؟ انگریز، یہود و نصارہ اے ساڈے بدترین دشمن نے، تے جس وقت اساں مسلمان لوگ اساں نیک کام کریے، خیر والے کام کریے تے انہاں نوں تکلیف ہوندی ہے، ساڈے دشمن نے۔ تے جس وقت اسی انہاں اپنے دین دی مخالفت کریے تے انہاں نوں خوشی ہوندی ہے، کیونکہ اے ساڈے دشمن نے۔ ساڈی خوشی تے انہاں نوں غم ہوندا ہے تے ساڈے غم تے انہاں نوں خوشی ہوندی ہے۔ تے اسی کی کرنے ہاں، اسی انہاں دی تہذیب، انہاں دا تمدن، انہاں دا عمل، انہاں دا لباس، انہاں دا رنگ ڈھنگ اسی آپ اپنانے ہاں، اپنے نوں چھڈ کے انہاں نوں خوش کرنے ہاں۔ ساڈے بزرگ نے او واقعہ سناندے ہوندے نے، میرے پیر و مرشد قبلہ آپ فرماندے نے کہ اے اس وقت دی گل ہے جس وقت علیہ پاکستان نہیں سی بنیا۔ آپ فرماندے نے سانو ساڈا بیلی ایک ہوندا سی، او واقعہ سناندا ہوندا سی کہ بڑے صغیر دے اندر غالباً آپ فرماندے ہوندے سن دو دکاناں ہوندیاں سن کریانے دیا، ایک انگریز دی سی تے دوجی پاکستانی بندے دی سی، مسلمان دی، کلمہ پڑھن والے دی۔ جیڑی پاکستانی دی سی مسلمان دی، او فرمایا کہ او جیڑی شے 15 روپے دی دیندا سی نا، جیڑا انگریز سی، انڈیا والا انگریز، ہندوستان ہے جیڑا انگریز سی جن دی دکان سی، فرمایا او چیز دیندا ہوندا سی 20 روپے۔ تے ایک ہندو آیا تے او دوست سی اوندا جن نے گل سنائی، تے وہ کہندا کہ اوندا یہ معمول سی کہ انہیں جیڑی چیز مسلمان دی دکان تے 15 تو مل رہی ہے تے انگریز دی دکان تو 20 دی مل رہی ہے، انہیں 20 دی شے لینی ہے، 15 دی نہیں لینی۔ انہیں 5 روپے ود پڑنے نے لیکن اس دکان تو نہیں لینی۔ میں بڑا پریشان ہویا تے میں آخر انہوں سوال کیتا، میں آکھے یار اس دکان تو 5 روپے سستی مل رہی ہے تے شے لینی تے شے ہی آپا ورتنی ہے، استعمال کرنی ہے، تے تو اندے تو فائدہ کیوں نہیں اٹھانا ہے؟ مینوں اس گل دی سمجھ نہیں آئی۔ انہیں او خود انگریز سی، انہیں آکھیا گل سن، بالفرض اگر او شے اے پاکستانی دے رہے نے 15 روپے دی تے انگریز دے رہا 20 روپے دی، تے یہ شے آئی ہے 10 روپے دی۔ اگر بالفرض 10 روپے دی یہ شے آئی ہے، ہن اگر میں پاکستانی کو لواں گا تے اینوں 5 روپے منافع ہوئے گا، تے جے اپنے بندے کو لواں گا انگریز کو تے انہوں 10 روپے منافع ہوئے گا، تے میں کیوں اپنے دشمنوں نوں 5 روپے بھی منافع دواں؟ چنگا میں اپنے بندے نوں 10 روپے منافع کیوں نہ دواں؟
یہ انہوں دی سوچ ہوندی سی تے لیکن اسی مسلمان اپنے آپ نو اخوان والے اسی اپنی ثقافت اپنی تہذیب و تمدن اپنے بزرگاں نو چھڑ کے انہاں ول ٹر گئے ہیں. سانو ساڈے اسلاف دی کوئی ادا کوئی قول کوئی فعل کوئی امر نہیں آ. افسوس کی گل سجنا ہلے بھی وقت ہے تینوں سمجھا رہے ہیں ساڈی ترقی ساڈی فلاح و بہبود اے اگاہ جانے چ نہیں ہے پیچھا جانے چ. اسی اپنے بزرگاں دا دامن تھام کے جنت جانا ہے نہ کہ اگاہ جا کے دوزخ جانا ہے. نہ قسم خدا دی کر کے آنا امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ شریعت دے پہلے امام آپ دی پوری زندگی اچ کدی آپ نے دوجی نگاہ عورت تے نہیں ماری. ایک نگاہ پیندی سی تے دوسری نگاہ اس عورت تے نہیں سی جاندی. ایک دفعہ آپ فرماندے نے کی ہویا میں جا رہے ہیں تے ایک نگاہ عورت تے پئی ہے تے دوسری بھی نگاہ اٹھ گئی ہے تے آپ اتنا روئے ساری رات نیند نہیں آئی معافی مانگتے رہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم خواب وچ آ کے آپ نے فرمایا امام اعظم ابو حنیفہ فرمایا رو نا تو میرے دور تو دور ہو گیا قرون اولیٰ دے دور تو دور ہو گیا تاں تیری نگاہ دوسری نگاہ تیری عورت پر پئی ہیں. اسی آکھی جانے ہیں کہ اسی اگاہ جانا ہے تو امام اعظم جیسا تقوی والا امام اعظم جیسا اوئے ہوئے ہوئے امام احمد بن حنبل شریعت دے چوتھے امام نے انہاں نو 10 لاکھ حدیثاں زبانی یاد سن حضور غوث پاک دے استاد تے پھر انہاں دی شان کی ہونی قسم خدا دی کر کے آنا تو فرماندے نے نبی پاک نے فرمایا کہ تو میرے دور تو دور ہوندا جا رہا ہے تاں تیری دوجی نگاہ عورت ال پئی ہے. اسی اپنے آپ نو پتہ نہیں ولی اللہ سمجھنے اپنے آپ نو پتہ نہیں اسی کتنے مرتبے والا سمجھنے آتے پھر نبی پاک دے دور تو خود دور تے دامن چھڑا کے تے مڑ میں آکھاں گا جھلیا اے دھوکھائی اے تیری محض جھوٹھی سوچ تے شیطان تیرے اتے جڑا ہے او حاوی ہویا ہے تینوں صرف دھوکھے چلا کر رکھ رہا ہے پتہ تے ادو چل سی بزرگ فرماندے نے دنیا چ انسان ستا ہوندا جس وقت مردا ہے نا قبر جاندا ہے اکھاں اس ویلے ہوندیاں کھلدیاں نے اس ویلے پتہ چلے گا جویں پیر باو فرماندا ہے کہ اوتھے تولیا ماشیا دا تولیا دا حساب ہونا ہے ایک بھی چھوڑا ماں پیو دا تے دوجا عذاب قبر دا. پیر باو فرماندا اوتھے جا کے سب پتہ چلے گا. بہرحال مسلمانہ اسی تیرے فائدے دی گل کر رہے ہیں تینوں برا نہیں آکھ رہے نہ تینوں اسی ترقی تو دور کر رہے ہیں. مسلمان دی ترقی اس دے اندر ہے کہ اپنے اسلاف دے کول جاوے اپنے اسلاف دی گلاں منے اپنے اسلاف دے طور طریقے تے چلے. بس آخری گل کر کے اجازت چاہواں گا. ساڈے بزرگ فرماندے نے فرمایا ایک آدمی پکوڑے ویچدا پکوڑے مثال دیتی بزرگاں نے انہوں پوچھا جی 2 جگہ دے پکوڑے رکھے ہوئے نے ایک اس برتن وچ ایک اس برتن وچ پوچھا جی اے کنے دے نے اے کنے دے نے جی اے 2 روپے کلو نے تے اے 1.5 روپے کلو نے. جہاں 1.5 روپے کلو نے فرمایا وہ اج دے نے تازے نے تے جڑے 2 روپے کلو والے نے وہ کل دے نے. وہ بڑا حیران ہویا کہندا کل والے نے وہ صرف پچھلے دن دے پئے ہوئے نے تے تو ان دا ریٹ زیادہ رکھ رہے ہیں تے اے اج دے نے تازہ نے تو ان دا ریٹ گھٹ رکھ لیا. وہ کہندا تسی لینے کنے نے وہ کہندا تو چھڈ لین نو تو صرف مینوں اے راز دس راز کی ہے. وہ کہن لگا گل اے جی اے کل بنائے سن اے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے دور دے 1 دن زیادہ قریب نے خیر قرون دے زیادہ قریب نے تاں کر کے اندا ریٹ میں زیادہ رکھیا. کیونکہ اے بھی میں بنائے نے او بھی میں بنائے نے لیکن اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے قریب نے تے جو مزہ جو لذت ان دے وچ او میرے کو اج دے پکوڑے وچ نہیں بنی. اے ہوندے نے عاشق. اللہ اکبر کبیرہ. آئے مسلمانہ کدی سوچ صحیح آپ کدی سوچ بہ کے اسی کیڑے پاسے توڑ گئے ہیں. سانو دنیا نے کس مقام تے لیا کھڑا کیتا ہے. ہائے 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 ساڈے پیو دادے سلاف سانو کوئی خبر ہی نہیں رہی.
دنیا اس طرح مگن ہو گئے ہیں پر جھلیا وقت ہے. بزرگ فرماندے نے وقت جڑا نا برف دی مانند ہے, برف دی. اگر انہوں دھوپ وچ رکھو گے بغیر ٹھپ ٹھوپ کے بغیر رکھو گے کپڑے دے تو کھڑ جائے گی, ختم ہو جائے گی. تے جو اندے تو فائدہ حاصل کرو گے ٹھک کے رکھو گے پانی ٹھنڈا کر کے پیو گے تہاڈا فائدہ ہے. وقت ہونا ہے اگر تو ان دی قدر کرے گا تو کامیاب ہو جائے گا, نہیں تو اگر تو برف وانگوں ضائع کر دیتا تو پھر یہ بیکار ہے. اللہ تبارک و تعالی سانو اسلام دے طریقے دے چلن دی توفیق عطا فرمائے. واخر الدعوانا الحمدللہ.